ایہہ بچے میرے کجھ موجود نیں، ایہناں کول پچھدے آں کہ ایہہ بسنت مناؤن گے یا نہیں مناؤن گے۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک، تسیں سناؤ؟ ٹھیک ٹھاک، تسیں سناؤ۔ ایہہ لاہور دا بچہ اے توں؟ جی۔ کیہڑے علاقے دا؟ سبز منڈی۔ ہیں؟ سبز منڈی جی۔ سبز منڈی۔ تے پت، تیری تاں ایہہ پہلی بسنت اے ویسے، گڈی گڈی اڈان دا پتہ ای؟ جی، پورا پتہ اے۔ کداں؟ تیندی مار کے کھچو، کھچ کے نالے پیچا لاؤ، پیچا لا کے کسے دی پتنگ وڈھ دیو، پتنگ وڈھی تے کسے پیچا پاؤ، پیچا پا کے فیر اوہ پتنگ دے پچھے بھجو، پچھے بھج کے بھاویں گڈا لٹ لو، گڈے لٹ کے گھر آ جاؤ۔ ایہہ کی سی؟ ناں کی دسیا؟ پیچا پا کے پتنگ پاؤ، پتنگ پا کے پیچا پاؤ، پیچا پا کے گڈی لٹو، گڈی لٹ کے گھر آ۔ واہ۔ اچھا، تے تلاواں تلوواں، ایہہ اوہ سارا کجھ کرنا آندا اے؟ پورا۔ گڈیاں شڈیاں لے لئیاں نیں؟ گڈیاں سدھو موسے والیاں نیں۔ گڈیاں کیہڑیاں؟ سدھو موسے والیاں۔ سدھو موسے والا پسند؟ جی۔ تے کسے چھت تے بسنت مناؤنی؟ اپنے گھر مناواں گے۔ فیر ایہہ جیہڑا، ویسے میں ایتھے اک گل کوٹ کر دیواں کہ جیہڑا ایہہ انڈیا بار بار کہندا نا کہ اسیں لاہور تے قبضہ کرنا اے، لاہور تے قبضہ کرنا اے، لاہور جانا اے، لاہور دی چاہ پینی اے، اوتھے تے تمانا بچے نہیں مان ہیگے۔ ویکھیا ای نا، فیر پانا ای پیچا ایدھرلے پاسے اے۔ اگے چلدے آں۔ اچھا ناظرین، نوجوان، بڈھے، بزرگ، ہر طبقہ ای سمجھ لو کہ جیہڑے عمر دے جیہڑے لوک نیں، اوہ ایتھے پھردے پئے نیں۔ اور ایہہ اک منڈا جیہڑا کہ نا گڈیاں جیہیاں لے کے جا رہیا۔ پت، کی اے؟ ہیلو؟ ہیں؟ شرلا۔ چھوٹی گڈی۔ شرلا ایہنوں کہندے۔ سب توں چھوٹی گڈی۔ ایہہ شرلا اے؟ ہاں جی۔ ایہہ کی اے مطلب؟ یہ سب سے چھوٹی ہے گڈوں میں۔ اچھا، گڈیاں چ چھوٹی اے تے ایہہ شرلا اے۔ ایہہ وکھا، اک وکھا ویسے۔ اچھا۔ ایہہ مضبوط؟ شرلا۔ ہاں جی۔ ایہہ شرلی، شرلی۔ ایہہ سب توں چھوٹی۔ ایہہ کی کردا اے؟ شرلی، شرلی۔ اچھا، بسنت دے جیہڑے ایونٹ اے، اوہدے بارے چ کی کہنا چاہو گے؟ بسنت the event تے بڑا چنگا وے، ماشاءاللہ اسیں مناواں گے، سانوں اینا مزہ آوے گا۔ ایہہ ساڈی مریم نواز the thank you, اوہدا بڑا شکریہ کہ اوہنے ساڈے لئی ایڈا اچھا ایونٹ لے کے آئے نیں۔ Thank you اوہناں دا۔ مریم نواز زندہ باد۔ مریم نواز۔ مریم نواز زندہ باد جی نے بسنت بازی لاہور دا شوقاں رونق لا دتی اے۔ اچھا جی۔ سرفا کر کے ستی تے آٹا کھا گئی۔ کر سرفا نہیں کرنا چاہیدا۔ ایونٹ آیا تے زور و شور نال منانا چاہیدا اے۔ میری گل سنو، اسیں تے اپنی بڑی تیاری کیتی اے، گڈی وی اڈاواں گے، ڈور وی اڈاواں گے، چھ، ست، اٹھ۔ میری گل سنو، ساڈے گھر ای مہمان وی آ رہے نیں، ٹکے کباب وی چلن گے۔ اللہ تعالیٰ اپنے حفظ و ایمان وچ رکھے۔ میری ایہہ دعا اے بسنت منان والیاں نوں، اللہ تعالیٰ ایہناں تے خیر رکھے، ایہناں کسے نوں کجھ نہ ہووے، سب دے ماواں دے بچے، بھیناں، بھرا سب سلامت رہن۔ تے مریم نواز the thank you, ایہہ ایونٹ ساڈے لئی لے کے آئی اے۔ ہر سال ایس طرح تین نہیں، تے جیہڑے ٹکے کباب بنانے نیں، جیہڑے ٹکے کباب بنانے نیں، مطلب سانوں وی کھوانے نیں کہ نہیں؟ میری گل سنو، تسیں آؤ، ست بسم اللہ، لکھ بسم اللہ، ساڈے کول آ کے تے تہانوں مزہ ای بڑا آوے گا انشاءاللہ۔ تسیں کہو گے اینے اچھے لوک، اینے اخلاق والے، اینے ایماندار۔ بسنت، تہانوں خود گڈی اڈاؤنی آندی اے؟ مینوں آپ گڈی ساڈے بچپن وچ ہوندی سی، اودوں سستا سماں سی۔ اگر ہن گڈی ڈور مہنگی اے تے کوئی گل نہیں، شوق دا کوئی مل نہیں ہیگا۔ ہاں، سرفا نہیں کرنا چاہیدا، سرفا کرن والے دا وال کتیاں بلے کھاندے نیں۔ اچھا۔ کھاؤ پیو، 4 دن دی زندگی اے، فیر نھیریاں نہ دبا کے ایمانداری نال وقت گزارو، کسے دا حق نہ کھاؤ، جھوٹ نہ بولو بھئی۔ اج کل سزاواں اتے نہیں ملدیاں، اج کل ایتھے ملدیاں۔ ایس ہتھ کڑ تے ایس ہتھ پھڑ، جو کڑے گا سو بڑے گا۔ Very good. واہ بھائی واہ، بہت کمال گل۔ اچھا، ویسے اک چیز اے، اندرون جا کے اصل لاہور دا جیہڑا نا پتہ چلدا پیا، واقعی میرے آسے پاسے میلہ لگ گیا اے۔ ہر چہرے دے اتے، ٹھیک اے، حالات جداں دے وی ہون، لیکن ہر چہرے دے اتے مسکراہٹ اے۔ مہنگائی ہیگی اے، لیکن فیر وی اک اپنی انجوائمنٹ اوہ کرنا چاہندے آ، بھاویں تھوڑی کرن، گھٹ کرن، لیکن کرن گے ضرور۔ بچے وی بڑے ایکسائٹڈ نیں، چھوٹے چھوٹے بچے وی نظر آ رہے نیں، ایون کہ خواتین وی اس بازار دے وچ موجود نیں اور بچے۔ کیا ہے؟ یہ ڈوبا ہے، ڈوبا۔ ڈوبا؟ اچھا۔ اچھا، ایہہ جیہڑا اینا میلہ لگیا ہویا اے، ایہہ کاہدے واسطے لگیا اے؟ ایہہ جو میلہ لگیا ہویا اے، ایہہ تہانوں سپورٹ کرن ڈئے نیں، ایہہ باتاں سنن ڈئے نیں تہاڈی۔ گلاں سنن ڈئے نیں میریاں۔ اچھا، مینوں دسو کہ کل کی اے؟ بسنت ہے۔ بسنت مناؤنی تسیں؟ کی کی تیاریاں کیتیاں نیں؟ گڈے ڈورے لیے کو لینے ہیں، ابھی اور پرچیزنگ کرنے آئے ہیں۔ اوہ، آہ دیکھو، اوہ اینا ایکسائٹڈ اے بسنت واسطے، ایہنے کہیا بھئی میں پیو دے موڈھیاں تے چڑھ گیا۔ ایہہ پیو دے موڈھیاں کہ بس اج پاپا سارا کجھ لے کے جانا اے، کوئی چیز نہیں چھڈنی ہیگی۔ گڈی، ڈور، پتنگ، ہر چیز لے کے جانی اے۔ ایہنے آکھیا کہ ابا جی، میں موڈھیاں تے بہہ کے جیہڑا پیچا لانا اے۔ اوہ کہندا میں رونق وی ویکھنی اے۔ میں رونق وی ویکھنی اے تے نال میں خریداری وی کرنی اے جی۔ ہر چیز کہندا مینوں خرید کے دیو، مینوں گڈی، ڈور، چرخی، ہر چیز ہونی چاہیدی اے پاپا، تے فیر ہی آپاں مناواں گے۔ تے اچھا، ایہناں بچیاں واسطے تسیں لینا یا؟ ہاں جی، ہاں جی، بچوں کے لیے لینے ہیں جی۔ تے کی لینا کی ویسے؟ گڈیاں، پتنگاں۔ ایہناں نوں گڈیاں اڈان دا پتہ ہیگا ویسے؟ اوہناں نوں پتہ، سارا کجھ ہی پتہ۔ اوہ کہندا سانوں دیو، اسیں اڈا کے دیکھاں گے، اسیں نیٹ توں ویکھ کے آپے ہی اڈا لاں گے۔ اسیں نیٹ توں ویکھ کے آپے ہی اڈا لاں گے۔ سوشل میڈیا زندہ باد اے۔ ہیں؟ سوشل میڈیا زندہ باد اے۔ کی؟ میں کہیا تناواں وی نیٹ تے ویکھ کے نیٹ تے ویکھ کے پان گے تناواں۔ گوگل پہ سرچ کرنا، تناویں کیسی ڈالنی ہے گڈے کو، ہے نا؟ ایہہ اج کل دی بہت ہیگی اے۔ ایہہ تناواں والا مسئلہ۔ تلاواں۔ اچھا، تلاواں جیہڑیاں نیں، تناواں ہی سرچ کرنا نا۔ ایہہ تلاواں جیہڑیاں نیں، ایہہ تلاواں والا کی سسٹم اے ویسے؟ کنیاں کو مشکل ہوندیاں تلاواں؟ کسے نوں پتہ تلاواں کیویں پیندیاں نیں؟ پتہ اے، ایہہ گڈا دے نال پہلے اُتے سلاخ سلاخ کرنا، فیر تھلے کرنا، فیر ڈور پا کے چیک کردے، فیر گڈا لینا انج کر کے۔ بڑا مزہ اے بھا جی۔ اج کل جنریشن ہیگی نا، اوہ یوٹیوب سرچ کرے گی۔ اچھا، سرچ کر کے پائے گی، پر اوہناں نوں پانی نہیں، سانوں پانی آندی اے۔ اچھا، کہ لاہوریے اج بالکل وی پھڑے نہیں جا رہے۔ ہاں جی، ہاں جی، جاؤ۔ 520 کلومیٹر فی گھنٹے دی رفتار تے اُتے شوں کر کے جیہڑا اوہ لاہوریے اج پورے بازار دے وچ نا پھردے پئے آ اور بسنت واسطے نا، بسنت دے واسطے بہت بہت زیادہ ایکسائٹڈ نیں۔ یقین کرو، میں عید دے شوز وی کیتے نیں، لیکن میں عید واسطے وی خاص کر کے نوجواناں نوں اینا ایکسائٹڈ نہیں دیکھیا جنا دے بسنت دے کر کے ایکسائٹڈ نیں۔ ایہہ پورا دا پورا بازار، مطلب مینوں کم از کم 2-3 گھنٹے ہو گئے اس بازار دے وچ اور رونق ہجے تک لگی ہوئی اے، ہجے تک جیہڑا رش اے اوہ آنا جانا لوکاں دا لگیا ہویا اے، کیونکہ بالکل کاؤنٹ ڈاؤن انگلاں دے اُتے اے۔ کل جیہڑا اے بڑے زور و شور طریقے نال جیہڑا اوہ بسنت منائی جائے گی۔ اگے مزید کی تیاریاں نیں، میں چاہندی ہاں کہ رات دا منظر وی تہانوں وکھاواں۔ ویسے میں، ایہہ کی اے؟ نائٹ گیم واسطے لائٹاں لے کے آیا ہویا۔ Night game? Night game, رات نوں گڈی اڈان واسطے، روشنی واسطے لائٹاں لے کے آیا ہویا۔ نائٹ گیم، یعنی اک نویں ٹرم سامنے آئی اے جی کہ نائٹ گیم ہوئے گی، ٹھیک اے؟ نائٹ گیم واسطے ایہہ لائٹاں نیں۔ اچھا، جلاؤ، ایہہ کی اے؟ ایہہ چلن گیاں بجلی دے نال، میں بجلی تے نہ رکھدا نال۔ اچھا، ایہہ بجلی نال چلن گیاں، ٹھیک ہو گیا۔ سپیشل چیز ہیگی اے۔ تسیں پتنگ دی خریداری کرن واسطے آئے آ؟ اچھا، لیکن لوکی کہندے پئے کہ جی اوتھے بہت مہنگائی اے، پنا 15,000 دا اے، گڈا بہت مہنگا اے، 400، 700 the rate اے۔ کی کہو گے اس بارے چ اور کنے کو ایکسائٹڈ ہو بسنت نوں لے کے؟ نہیں، بالکل ٹھیک ہے یہ کہ مہنگائی بہت زیادہ ہے، جو بندہ نارمل ہے بندہ، وہ نہیں پرچیز کر سکتا۔ کوئی بھی بندہ نہیں لے گا۔ اب دو پیس ہے، وہ 15,000 کا بھی ایک پنا دے رہے ہیں۔ نارمل ڈور ہے، گڈی ایک چھوٹی سی ہے، آدھا تاوا، وہ 400 کا، 450 کا۔ بہت زیادہ مہنگائی ہے۔ لیکن نہیں۔ ایک ڈیڑھ تاوا جو ہے وہ 1000 کا مل رہا ہے۔ 1000 کا کون لے گا؟ ہاں۔ اتنی دیر کے بعد کھلی ہے تو اچانک جو کھل گئی ہے ایک طرح سے، ہاں، ہاں۔ وہ پھر انہوں نے بھی اپنا ریٹ بڑھانا۔ انہوں نے پھر اپنا ریٹ تو بڑھانا ہی نا۔ ہاں، اوہناں نے دیہاڑی بنانی لانی فیر آپ دی۔ پہلے 1-1 روپے کی یہ گڈی ڈور بکتی تھی، یعنی یا اب اتنی مہنگائی، اتنی زبردست، ایک دم سے میں اچھا، ایہہ بسنت دا تہوار ویسے ایہنوں اوپن کیتا گیا اے پنجاب حکومت دی طرفوں اور مریم نواز جیہڑا نا اوہ بہترین اقدامات کیتے نیں، پورے لاہور نوں اک قسم دا دلہن بنا دتا ہویا اے، ٹھیک اے۔ ایہہ بسنت دا تہوار اک اچھا اقدام اے اوہناں دی طرفوں؟ اقدام ہے تاں اچھا ہے، لیکن ایہہ گل دیکھو نا، سیکورٹی دا وی تاں انتظام ہونا چاہیدا نا۔ فیر دیکھو نا، اج کل کیہو جیہے حالات، اج کل کیسے حالات۔ گڈا ایدھر پھڑا مینوں۔ ہیلو۔ ہاں بئی آہ پنا آ جیہڑا نا، پنا جیہا۔ جی، جی۔ تے ایہہ اینا مہنگا اے، ایہدا کی ریٹ اے؟ اس کا 100، اس کا 150۔ مائک، مائک۔ دیکھو نا، زیادتی کر رہے ہیں۔ یہ کم سے کم 50-50 روپے کا ہونا، جتنے کا یہ کہہ رہے ہیں۔ نہیں، ایہناں کی